لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی محفل مبارکہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ چک نمبر 495 ای بی بورے والا تحصیل دندر نکات پذیر انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان برادر مکرم و محترم جناب محمد انتظار گوندل صاحب محترم المقام جناب نذیر احمد گوندل صاحب جناب محمد مالک گوندل جناب یاور نواز گھومن صاحب چودھری محمد اسحاق جٹ صاحب 471 چک جناب محمد بشیر زری والے بورے والا ملک محمد عمران اسلم آوان صاحب اور جناب دے بہت پیارے کزن جو سعودیہ تو سن رہے نے اللہ کریم ان تمام احباب دیئے وقابشان قبول فرمائے اور مزید میں شکر گزاراں گگو منڈی تو تشریف لے کے آنے والے میرے انتہائی معزز و محترم شخصی ہے جناب محمد واجد خان صاحب اور آپ دے نال تشریف لے کے آون والے مولوی محمد ظفر اللہ فریدی صاحب جناب قاری منظور احمد صاحب جناب عبدالغفار وٹو صاحب اللہ کریم نبی کریم علیہ السلام دے جوڑے پاکان دی خیرات جتنے سی قدم چل کے آئے اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے
رات دے اس پہر تک بیٹھنا ساڈا قبول فرما کے اللہ اجر عظیم عطا فرمائے۔ گرامی قدر حضرات، دوسری مرتبہ جناب محمد انتظار گوندل صاحب دی دعوت ہے، آپ دی زیارت لی حاضر ہاں۔ رات بہت زیادہ گزر گئی، تھوڑی جی باقی ہے، اور فرما رہے سن ہن ساڈے وچ ہی ہے۔ یہ رات دا ویلا ہے کہ دنیا داراں دے سون دا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا۔ دنیا دے بازار دن نو کھل دن، او دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھلدا ہے۔ اسے وقت دے متعلق ہی میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا، پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ، بخشش منگن والیاں کارن کھلا ہے دروازہ۔ خدا دیاں رحمتاں اور بخششاں اور مغفرتاں اور دعاواں دی قبولیت دے دروازے دے کھلن دا وقت ہے۔ اس محفل مبارکہ چ عشاء تو لے کے ہن تک تساں جتنے سانس لے او سارے سانس بھی ثواب لکھے گئے نے۔ خوش نصیباں کہ اللہ کریم دے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دے میلاد شریف دی محفل چ بیٹھے ہاں۔ چونکہ میں سیالکوٹ تو حاضر ہویا 199 ای بی چک دے اندر پہلے تقریر کر کے ہن تہاڈی خدمت چ حاضر ہویا۔ بھائی انتظار گوندل نو میں جدو سیالکوٹ تشریف لے کے گئے تے مرض کیتا سی کوئی ہور دن رکھ لینے ہاں، فرمان لگے کہ نال ملا لو۔ بہرحال لیٹ صحیح مگر حاضر ہو گئے، اللہ کریم ساڑیاں حاضریاں قبول فرمائے۔ انتظار صاحب نے میرے ذمہ دو عنوان لگائے نے، معجزات مصطفیٰ اور ماں دی شان۔ انشاءاللہ دونوں ہی عنوانات گفتگو کریں گے۔ قرآن مجید فرقان حمید دی جڑی آیت مبارکہ پڑھی، اللہ کریم نے فرمایا، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، فرمایا اے انسانوں تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آ گیا جے۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، فرمایا اساں اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم عنہ اللہ کریم نے برہان ارشاد فرمایا۔ برہان دا معنی دلیل، برہان دا معنی معجزہ۔ چونکہ معجزہ نبی دی نبوت دی دلیل ہوندا ہے۔ اللہ کریم نے اپنے محبوب نو جڑا سب تو بڑا معجزہ عطا فرمایا او معجزہ قرآن مجید۔ قرآن مجید تو بعد جڑا حضور دا سب تو بڑا معجزہ ہے او حضور دی معراج شریف ہے۔ اللہ کریم نے کسی نبی نو ایک، کسی نو دو، کسی نو تین، کسی نو چار معجزات، سب تو زیادہ اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو معجزات 9 معجزے دیتے۔ انبیاء کرام علیہ السلام وچ جس نبی کول سب تو زیادہ معجزے نے او دے کول 9 نے، مگر جدو مصطفیٰ دی واری آئی تے خالق نے ارشاد فرمایا محبوب تہانوں سر تا پا اساں معجزہ بنا کے بھیجے آئے۔ نبی معجزات لے کے آئے، رسول کریم دی ذات معجزہ بن کے آئی۔ میرے نبی دے بال مبارک بھی معجزہ، میرے نبی دا متھا بھی معجزہ، میرے سرکار دے ابرو بھی معجزہ، میرے نبی دیاں اکھیاں بھی معجزہ، سرکار دو عالم دے کن مبارک، میرے نبی دے لب، میرے نبی دی زبان، میرے نبی دا مسکرانا معجزہ، او دی جسم دا ایک ایک عضو مبارک معجزہ ہے۔ ایک ایک علیحدہ علیحدہ معجزہ عرض کراں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے جسم اقدس دے حوالے نال تو بے شمار نے۔ میں چاند مشہور و معروف معجزات اس آیت مبارکہ دے تحت عرض کرنے۔ اللہ نے ارشاد فرمایا میرا محبوب میری دلیل بن کے آ گیا جی۔ دلیل ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے، اصول یہ کہ دعویٰ پہلے ہوندا دلیل بعد چوندی ہے۔ مثال دے طور تے ساڈے اجتماع چ کو بندہ اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہاں، یہ او دا دعویٰ ہے۔ اسی پوچھاں گے اگر حافظ قرآن ہے تے دلیل کی ہے، اسی کیویں مان جائیے تو حافظ ہے؟ تو جے قرآن زبانی سنا دے تے گل پکی ہو گئی۔ میں نے پتہ ہے کہ رات 1:30 بجے سبحان اللہ کہنے جو گا بندہ رہندا ہی نہیں، یہ میں پتہ ہے۔ اور سردی بھی اتنی شدید ہوئے اور تھوڑا حوصلہ ہے کہ تسی اس وقت تک تشریف فرماؤ۔ بھائی انتظار صاحب دا بھی حوصلہ ہے، مگر بھائی ہون میں آ گیا، ہون میں چپ کر کے تے بہن دینا کوئی نہیں۔ سبحان اللہ انج دی کہو نا کہ مدینے تک آواز چلی جاوے۔ بکلاں کھول دیو، جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چوکے بولو سبحان اللہ۔ عشق رسول دی گرمی پیدا کرو، سردی ختم ہو جائے گی انشاءاللہ۔ اچھا جا بولو سبحان اللہ۔ جنہوں یہ یقین ہے کہ میں نبی کریم دا لنگر کھا کے پلیا او بولے سبحان اللہ۔ جدہ کھائیے
او دا گائیے تے جڑا حضور دا کھا کے پلے ہو بولے سبحان اللہ. تو عرض کر رہا سا کہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چوندی. اللہ کریم نے فرمایا میرا محبوب میری دلیل بن کے آ گیا جی. عرض کیتی ہے بارے الہا او دعویٰ کیڑے جدی دلیل بن کے مصطفیٰ آئے. اللہ فرمایا دعویٰ پہلے موجود ہے. فرمایا میرا دعویٰ ہے کہ لیس کمثلہ شیء. اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں. اچھا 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 بولو. اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں. فرما میرا دعویٰ ہے کہ لا الہ الا اللہ میرے ورگا معبود بھی کوئی نہیں. عرض کی تھی یا اللہ تیرے ورگی شے کوئی نہیں. تیرا دعویٰ ہے تیرے ورگا معبود کوئی نہیں. تے اساں تینوں ویکھیا کوئی نہیں. کوئی دلیل دینا. اسی مان جائیے کہ تیرے ورگا کوئی نہیں. اسی مان جائیے تیرے ورگا معبود کوئی نہیں. اللہ نے پھر اپنے محبوب تے قرآن نازل فرمایا. بیس گھٹا لو دلیل زیادہ. اللہ نے پھر اپنے محبوب تے قرآن نازل فرمایا. پڑھا قرآن بھائی اچھا بولو. اللہ کریم نے رجا فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا. اللہ نے فرمایا دنیا والو میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں. عرض کی تھی یا اللہ دلیل کی ہے. فرمایا دلیل بن کے میرا کملی والا آ گیا جی. عرض کی تھی یا اللہ کملی والا دلیل کی میں بن گیا ہے. اللہ فرمایا میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں. میری دلیل کملی والا ہے. فرمایا آ کہ میرا کملی والا دیکھ لو. سونے نو بے کے مرنا پہ جائے گا. مصطفیٰ ورگا کوئی نہیں. خدا ورگا کون ہو سکتا ہے. اللہ فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ. فرمایا میرے ورگا معبود کوئی نہیں. عرض کی دیا اللہ لوگاں پتھراں دے خدا بنا لے. لوگاں نے چاند تے سورج نو معبود بنا لیا. لوگاں اپنے ورگے انساناں دی پوجا کر لئی. عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں. اللہ نے فرمایا لا تدرکہ الابصار. فرمایا مینوں کوئی اکھ ویکھ نہیں سکدی. عرض کی دیا اللہ کیویں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں. اللہ نے فرمایا لوگوں میری تے صورت کوئی نہیں پر ایک تصویر جدی بنا کے بھیج دینا وا. دیکھیو نو جایا جے منی مینوں جایا جے. اللہ نے پھر اپنا محبوب بنا کے بھیجیا. فرمایا کملی والے لوگوں نے مینوں ویکھنا ہے. سنیا میری صورت کوئی نہیں سامنے تینوں کر دیواں گا. کارج لواں گے کملی والے زلف میں تینوں دے دیواں گا. قسم اپنی رکھ دیواں گا. اکھ تینوں دے دیواں گا. دیکھنا اپنا رکھ دیواں گا. زلف میں تینوں دے دیواں گا. قسم اپنی رکھ دیواں گا. لب تینوں دے دیواں گا. بولی اپنی رکھ دیواں گا. ہاتھ تینوں دے دیواں گا. پکڑ اپنی رکھ دیواں گا. قدم تینوں دے دیواں گا. ٹور اپنی رکھ دیواں گا. سونے مکدی مکا دیواں. سورج تینوں دے دیواں گا. وچ جلوہ اپنا رکھ دیواں. سبحان اللہ. اللہ فرمایا کملی والے جمال تیرا مکھ تیرا تے جلوہ میرا. او دی ذات نے رب نے بنا کے انج دا بھیج دیتا. فرمایا سونے ویکھن گے تینوں تے منن گے مینوں. اللہ بنا کے انج دا بھیجا. جدو حضرت موسیٰ علیہ السلام دے ایک عصا مبارک نو آپ نے پھینکیا تے او اژدہا بن گیا. سپ بن کے سارے جادوگراں دے سپ کھا گیا. تو قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا جادوگر بولے کہنے لگے موسیٰ آمنا برب موسیٰ و ہارون. من گیا تیرے رب نو. بھائی کمال ویکھیا موسیٰ دا تے جادوگر نو کہنا تے اے چاہی دا سی من گیا تینوں. تے کمال موسیٰ دا ویکھیا تے کہنے لگے موسیٰ رب تیرے نو من گیا.
حسن یوسف دا ویکھدے نے تے من دے خدا نو نے، کمال موسیٰ دا ویکھدے نے من دے خدا نو نے۔ اللہ فرمائے کملی والے جویں انبیاء دے معجزات ویکھ کے لوگ منو من دے رہے نے، تیری ذات نو ویکھ کے لوگاں نو رب مننا پہ جاوے گا۔ انبیاء معجزات وکھا کے خدا دی دلیل بن رہے۔ یقین کریا جے میرا کملی والا سر تپا خدا دی وحدانیت دی دلیل بن کے آیا، او دی خدا دی ذات دی بھی دلیل ہے تے صفات دی بھی دلیل ہے۔ کائنات والی صلی اللہ علیہ وسلم انج معجزہ بن کے آئے۔ یہ دیوار بھی رب دی خدا دی وحدانیت دی دلیل ہے، یہ مائک بھی خدا دی وحدانیت دی دلیل ہے، یہ آسمان تے چمکن والے ستارے خدا دی وحدانیت دی دلیل ہے۔ پانی تے اگر کشتی چل دی ہے تو خدا کہندا او بھی میری وحدانیت دی دلیل ہے۔ یہ جڑا صبح سورج طلوع ہوندا ہے خدا دی وحدانیت دی دلیل ہے کہ طلوع ہوندا ہے، تے جڑا شام نو سورج طلوع چاند طلوع ہوندا ہے او بھی خدا دی وحدانیت دی دلیل ہے۔ یہ آسمان نال گلا کرن والے اونچے پہاڑ بھی خدا دی وحدانیت دی دلیل ہے۔ یہ ٹھنڈی ہوا دے جھونکے بھی خدا دی وحدانیت دی دلیل ہے۔ سرسبز تے شاداب پتے، یہ پھلاں دا لہلہانا، یہ چڑیاں دا چہچہانا، یہ سب کچھ خدا دی وحدانیت دی دلیل ہے۔ مگر انہاں چیزاں نے کدے بول کے نہیں دسیا کہ اسی خدا دی وحدانیت دی دلیلاں، یہ دلیل ہے نے خدا دی وحدانیت دی، مگر غیر ناطق نے پرواہ مدینے والیا تو خدا دی وحدانیت دی انج دی ناطق دلیل ہے کہ جڑے کدے نہیں نہ بول کے دس دے کہ ساڈا رب خدا ہے۔ میرا مدینے والا اشارہ کردا پھر وہ پتھر بھی بول کے کہندے ساڈا رب خدا ہے۔ جڑیاں دلیلاں کدے نہیں بولیاں، میرا مدینے دا والی اشارہ کردے پھر وہ ساریاں دلیلاں بول بول کے دس دیاں نے کہ سانو بنان والا او وحدہ لا شریک ہے۔ آئی میرے نبی دے معجزات دا کمال، عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں، محمد کے معجزوں نے مسیحا بنا دیے ہیں۔ عیسیٰ علیہ السلام جڑے مردے نو زندہ کر دینے وہ 3 دن بعد پھر مر جاندے نے، پر مدینے دا تاجدار جنہ مردہ دلاں نو زندہ کر دیندا پھر وہ اشارے کر کے ٹردے ٹردے مردے زندہ کری جاندے نے۔ عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں، محمد کے معجزوں نے مسیحا بنا دیے ہیں۔ گرامی قدر حضرات، اس بات آجی بول کے کہتا کوئی کہتا ہے کہ کعبے میں خدا رہتا ہے، اور کوئی کہتا ہے سر عرش اولا رہتا ہے۔ ہم فقیروں کا عقیدہ ہے وہ معبود عظیم، اپنے محبوب کے جلووں میں چھپا رہتا ہے۔ ہم فقیروں کا عقیدہ ہے کہ وہ معبود عظیم اپنے محبوب کے جلووں میں چھپا رہتا ہے۔ او دی ہر ہر ادا معجزائے لے چلنا ہوں حضور دے معجزات ویل بھئی تھوڑا جا ہولا بولو، 12 آواز نہ چلی جائے کہ لنگر بانڈ کے ویکھ لو، یقین کرو تے اپنا رولا ویکھیا جائے۔ جدو سبحان اللہ کہن دی واری آئی تسی نال دے بندے وال ویکھ دو بولے تے میں بھی بولنا، تے جدو لنگر دی واری آئی ادو تساں کدے نال دے وال نہیں ویکھیا کہ انہوں ملیا کہ نہیں، ادو تہاڈا خیال ہوندا اللہ کرے نال دا کدے مر جائے نا تے اے دے حصے دا مینوں لب جائے۔ اپنے اپنے حصے دا بولو سارے سبحان اللہ۔ یہ بڑا طویل عنوان بھائی انتظار نے مینوں دتا ہی، میں اگر ادھے تے الحمدللہ گفتگو کراں کریم دے جوڑے دی خیرات ہے، مینوں کئی راتاں لگدیاں نے اونج تے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ آؤ نوجوانوں میں توہانوں اس رسول عربی صلی اللہ علیہ وسلم دے معجزات عرض کراں۔ سرور کائنات صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے، عورت اپنا 9 سال دا بچہ لے کے میرے نبی دی بارگاہ وچ آ گئی۔
بچہ حضور دے سامنے بٹھا کے تے مائی دیوار نہ لگ کے رومن لگ پئی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا مائی تم میرے منہ آ کے رویں میں تے جگ دے روندے چھپ کراواں نہ آیا. مائی ہاتھ جوڑ کے نہ تے عرض کر دیے سونے رواں نہ تے کی کراں. 9 سال دا پتر ہو گیا میں ترس گئیاں کدے ماں آکھے ادا باپ روند کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں کرے. نبی کریم علیہ السلام نے فرمایا مائی گل کیے تے مائی ہاتھ جوڑ کے کہنے لگی سونیا 9 سال دا پتر ہو گیا بولدا نہیں. ایک گونگا سونیا تے اتھرواں دی لڑی مائی دی اکھیاں وچ تے رو رو پئی آکھے کچھ کر وے سونیا. واہ مائی تیرے عقیدے تو صدقے جاواں. ادو ادے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں کولوں منگیاں شرک ہو جاندا ہے. ادو اجے عقیدہ نہیں سی بنیا. اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں اس مائی نو کعبہ گھر دے بوئے دے سامنے لگدا سی. پر انہاں نو جدوں بھی کسی چیز دی ضرورت پیندی او کعبے وال نہیں جاندے او کعبے والے دے محبوب دی بارگاہ چ آ جاندے نے. کیونکہ انہاں دا عقیدہ سونیا جنہاں نو تو ہی نہ دیویں انہاں نو رب بھی کدوں دیندا ہے. رب انہاں نو ہی دیندا جنہاں نو مور حسین دا نانا لگا کے دیوے. مائی روئی نہ تے میرے نبی نے اس بچے دی ٹھوڈی دے نیچے ہاتھ رکھیا او دا چہرہ اٹھایا تے اکھ اکھ وچ پا کے تکیا سو. میرے دل دے کر گیا 100 ٹکڑے. کملی والے بچے دی اکھیاں پا کے نہ تے مسکرا کے مٹھا جا بول کے فرما لگے بولدا نہیں. بچہ چپ ہے جویں تسی نہیں چپ انج بچہ بھی چپ. دوسری باری مٹھا جا میرے کریم بول کے فرما لگے چل ہن بولیا بھی کرنا بولیا کرنا. انہیں فرمایا بچہ گلا کرن لگ پیا. ماں دوڑ گیا کسی نے لا کے کہن لگی وے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں. تیرا باپ بلاندا رہیا نہیں بولیا بہنا بلاندیاں رہیاں نہیں بولیا. اج نبی واری کیویں بول پیا. بچہ ماں دے گلے پاواں پا کے رو پیا تے رو کے کہن لگا ماں بلایا تے بڑیا نے میں نہیں بولیا محمد ورگا کسے بلایا ہی کوئی نہیں. مٹھا ایڈا مٹھا مینوں کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں. تیری بولی تو صدقے جاواں. پڑھا قرآن او دی بولی موجزہ او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے تے سکیاں کھجوراں تے پتھراں تو کلمے پڑھا جاندا ہے. او انج دا موجزہ ہے کہ جڑے کدے نہیں بولے پھر او بھی بول دے نے. ساڈا بچہ بولے نا تے ماں نو ایڈا سونا لگدا جنی وار بچہ بولے ماں انی واری کہندی صدقے جاواں. جس دن بچے پہلے دن بول دے نے ماما صدقے دیندیاں ماما پیکے فون کر دیاں جو میرا پتر بولے. ماما اپنی ہمسائیاں تے گوانڈنا نو دس دیاں جو میرا پتر بولے. باپ قربان جاندے تے بہنا بلہاری جاندیاں. بہنا کہندیاں نے اسی قربان جائیے ساڈے ویر ورگا بول دے کوئی نہیں. توجہ میرے وال رکھو بھائی. جدو آئی نا پھر میرے نبی دے بولن دی واری تے او جڑی ماں نے قربان جانا سی او سر تے کوئی نہیں. ویڑا اما حلیمہ دا ماں کول ہی کوئی نہیں باپ سر تے کوئی نہیں بلہاری جان والیاں بہنا ہے ہی کوئی نہیں. تے نبی نے عرض کی تھی یا اللہ ہن میں بولیا تے قربان کون جاوے گا کون صدقے جاوے گا. اللہ فرمایا سونیا ایک باری بولتے صحیح لب کھولتے صحیح. اللہ نے رجا فرمایا وکیلہ یا ربی اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ
نے فرمایا کملی والے آؤ کی ہویا جے صدقے جان بھلی ماں کوئی نہیں قربان جان بھلا باپ کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بول تے صحیح میں دوویں جگ قربان کر دیواں بول میں دوویں جگ قربان کراں تائیوں گولڑے دے تاجدار نے آکھیا سی سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من وارا اس انوکھے ڈھول تو یہ تے میرے نبی دی شان ہے نا تاجدار چورا شریف بد صغیر دیاں 72 گدیاں دا پیر خانہ نقش بندیاں مجددیاں دا مین ہیڈ آفس میرا مرشد خانہ او بابا جی دی ایک نگاہ نے ولایت دیاں سیلاں لگا دیتیاں جس بابے دی کرم دی نگاہ نے کسے نو نتھیال شریف دا تاجدار حضرت خواجہ ہادی نامدار بنایا کسے نو باولی شریف دا تاجدار حضرت خواجہ خان عالم بنایا کسے نو حضرت پیر چنن شاہ آلو محاروی بنایا کسے نو حضرت پیر جماعت علی شاہ ثانی لسانی بنایا کسے نو پیر جماعت علی شاہ محدث علی پوری بنایا کسے نو موری شریف دا تاجدار خواجہ معصوم بنایا کسے نو موہڑے دا تاجدار بنایا کسے نو عیدگاہ راول پنڈی دا تاجدار بنا دیتا مصبابے دی نگاہ دے کی فیض عرض کرا حضور تاجدار فقر محمدی دے بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ آپ دے لخت جگر میرے حضور قبلہ عالم دے میری جان میرے ایمان میری ہر چیز دے دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان حضور تاجدار چورا شریف پیر سید محمد کبیر علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ میرے سائیاں دے والد گرامی حضرت پیر سید فضل شاہ صاحب رحمت اللہ علیہ اے ساڑھے وزیر آباد دے قریب ایک گاؤں ہے جدا نام ہے جوڑا آپ جوڑا تشریف فرماتے پنڈ دا نائی آپ دی داڑی مبارک دا خط بنا رہا مائی بڑیری ایک پنڈ دی آکے کہنے لگی حضور تعویز لکھ دیو آپ اپنے خادم نو فرمان لگے مائی نو تعویز لکھ دے خادم تعویز لکھ رہا تے نائی داڑی دا خط مبارک بنا دے عرض کر دے حضور جے تعویز لکھنا تے اپنے ہتھاں نہ لکھو اے دے ہتھاں دے لکھے دا کو فرق پینا حضرت پیر فضل شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے نائی نو کہ تعویز دا اثر ویکھنا تے آل ہے تعویز تے ذرا منہ وچ رکھ تعویز منہ وچ رکھیا تے نائی کھا گیا چند دن پہلے میں جوڑا جا رہا سا تے میں ٹرن لین لگا جدوں وزیر آباد تو جوڑے واسطے ایک بابا جی بڑی وڈیری عمر دے کو 90-95 سال عمر تے میں پوچھا بابا جی جوڑے نو راہ کیڑا جاندا ہے تو بابا جی کہنے لگے جی ماں بھی جوڑے جانا مینوں بھی نال لے جاؤ میں بٹھا لیا راہ وچ گلی پہ گئے میں آکھیا بابا جی جوڑا بڑے مقدراں والا گاؤں ہے کہ چورا شریف دے تمام بزرگ ایتھے تشریف لے کے اوندے نے تے کوئی گل ہی سناؤ بابا جی نے آئی گل شروع کر لی تے بابا جی کہنے لگے او نائی میرا یار سی او نائی میرا یار سی حضرت پیر فضل شاہ صاحب رحمت اللہ علیہ نے نائی نو جدوں تعویز دیتا تے نائی تعویز کھا گیا او گھر چلا گیا تے شاہ صاحب چورا شریف چلے گئے ہن نائی گھر گیا تے ماں بلاوے بولے ہی نہ او دا باپ بلاوے نہ بولے تیاں پتر بلا نہ بولے پنڈ والے بلا نہ بولے چھڑ گیا 20 سال گزر گئے نائی بولے ہی نہیں 20 سال دے بعد حضرت پیر فضل شاہ صاحب رحمت اللہ علیہ تشریف لے کے آئے تے پنڈ والے رل کے ترلا مارے شاہ جی او جونے نائی نو کیویں دا تعویذ پا گئے ہو 20 سال گزر کے بول دے ہی نہیں حضرت پیر فضل شاہ صاحب رحمت اللہ علیہ فرما لگے جونے نو بلا کے لے آؤ جونا جدو سامنے آئے تے آپ فرما لگے جونے سنیا تو بولدا نہیں تے ہاتھ جوڑ کے تے ہنس کے کہنے لگا شاہ جی بولدا تے ایویں جان کے کر دینے نہ جے 14ویں 15ویں صدی چ اج نبی دی نسل دا آ حال ہے میرے نبی دے کیا کہنے عربی کڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ککھ سواد نہ اے مصری اندر ٹھنڈا بھی چکھ ڈٹھیاں ان ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں
صحابی رسول حضرت قتادہ رضی اللہ تعالیٰ دی اکھے چ تیر لگ گیا، اکھ دا ڈیلا باہر آ گیا۔ دوران جنگ صحابی رسول نے اپنی اکھ رکھی ہاتھ تے آگے نبی دی بارگاہ وچ تے آ کے حضور دے خیمے چڑھ کر دینے، کملی والیا میری اکھ نکل گئی ہے۔ وہ کعبے وال نہیں گئے۔ ہو سکتا کسی دے ذہن چ خیال آوے کہ کعبے کیوں نہیں جا رہے، کدھر شرک نہ ہو جائے، نبی تو منگیا۔ صحابہ دا عقیدہ بھی سن تے نبی دے معجزات بھی سن۔ ہاتھ دے اتے اکھ رکھ کے نا تے نبی کریم دی بارگاہ چڑھ کر دینی، یا رسول اللہ میری اکھ نکل گئی ہے۔ فرمایا کدھر آیا؟ عرض کیتی کملی والیا اکھ لینا آیا۔ بھائی اکھ لینا تے دینا تے رب دا کام ہے۔ صحابی دا عقیدہ ویکھ عرض کیتی کملی والیا اکھ لینا آیا۔ میرے کریم نے قریب بٹھا لیا، جو سادہ پنجابی چرز کراں جے ناراض نہ ہو تے پوچھا تے ہوئے گا بھائی ایک نال کام نہیں چلدا، ایک نال کام نہیں چلدا۔ تے ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا تو ایک دی گل کرنا ہے، لے چلاں پیر باہو دے دربار تے۔ اچھا تے بولو موتی علی سرکار۔ نہیں میں تو نے چپ کر کے بیٹھا نہیں بھائی دینا، اچھا اور اچھا بولو سبحان اللہ۔ عارفاں دے سلطان دی زبان چ عرض کراں، صحابی ہاتھ جوڑے تے عرض کیتی سونا تسی ایک دی گل کر دیو، میرا پتہ کی دل کردا ہے، میرا تے دل کردا ہے اے تن میرا اے چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاواں، لولو دے مڈ لکھ لکھ چشمہ، ایک کھولا ایک کجا، ایک نہ ڈٹھیا مینوں صبر نہ آوے، اور کدے ول بھجا، مرشد دا اے دیدار کامل باہو، مینوں لکھ کروڑا ہے جان۔ عرض کیتی سونے تسی کہندے ہو کہ نہ کم نہیں چلدا تے میرا تے دل کردا اے تن میرا چشمہ ہووے، تے مرشد ویکھنا رجا ہو لوں لوں دے مڈ لکھ لکھ چشمہ، ایک کھولا پھر ایک کجا ہوں۔ میرے کریم آقا علیہ السلام نے صحابی نو سامنے بٹھا کے فرمایا اکھ تے نکل گئی، یا رسول اللہ میں اکھ لینا ہے۔ حضور نے فرمایا اکھ تے دے دیواں پر ایک میرے نال سودا نہیں کر لیندا۔ یا رسول اللہ کی میرے کریم نے فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں؟ تانوں گل دی سمجھ نہیں آئی، میں سمجھا دیواں۔ فرمایا ہو سکتا ہے میں تینوں اکھ دے دیواں تے قیامت تک آن والے کسے منکر نو خیال آوے نبی ہورے اکھ ہی دیندا ہے۔ اگلی گل ٹور لی، فرمایا اکھ بھی دے لینا تے جنت بھی دے لینا، تو سودا کر کی لینا ہے، اکھ لینیاں کہ جنت لینیاں؟ واہ صحابی تیرے پھر عقیدے تو صدقے جاواں۔ ہاتھ جوڑ کے عرض کی کملی والے میں تے اکھ لین آیا، اے جنت دی گل تے آپ ہی ٹور لئی جے۔ عرض کی کملی والیا جے سودا کرنا میری مرضی دا کر لینے ہاں۔ میرے آقا نے فرمایا تس قطادہ کی چاہنا ہے؟ عرض کی سونیا اکھ میری مرضی نال دے دے، جنت اپنی مرضی نال دے، اکھ میری مرضی نال تے جنت اپنی مرضی نال دے دے۔ واہ صحابی تیرے منگن تو بھی صدقے، میرے آقا علیہ السلام نے مسکرا کے نہ تے اکھ پکڑی، اکھ دے مقام تے رکھی۔ جاؤ جی آپریشن ہو گیا تیرے موجدے تو صدقے۔ جڑے اج اڈیاں چوک کے کھندے نا میں نبی ورگا ہی ہاں۔
منہ نہ متھا تے جن پاڑوں لتھا اڈیاں چکے کہندے نبی ورگائیاں تو کسے دن اپنی ہانڈی چ تھک کے ویکھ انسان کتنا بھی عزت والا ہوئے نا انسان کسے بھی مرتبے تے ہوئے کسے بھی مقام تے پہنچ جاوے مگر جدو تھک دے نا او دے نال پیار کرن والے بھی کراہت محسوس کر دے مکروہ لگ دے انسان تھک دا جتنا بھی عزت والا ہوئے چل تو کسے دن جان بجھ کے تے اپنی ہانڈی چ تھک نہ پھینک تیرا تھک ویسا ہی کسے دن ہانڈی چ پہ جاوے تیری بیوی نے وہ ہانڈی نہیں کھانی تیرا پتر او سالن نہیں کھاوے گا تیری ساں او دیاں کرنا ہے جڑا حضرت جابر دی ہانڈی چ تھک دے وے تے فرما دے 10 بندیاں دا کھانا 1800 کھا کے ٹر گئے تے میں ہانڈی دا ڈھکن اٹھا کے ویکھیا تے بوٹیاں بھی ہوویں تے روٹیاں بھی ہوویں توری ساں او دیاں کرنا ہے او جھلیا تیری تے بیوی تیرے آنکھیں نہ لگے تیرا پتر تیرے آنکھیں نہ لگے تیری ساں او دیاں کرنا ہے جدے چان بھی آنکھیں لگدا ہے تے سورج بھی آنکھیں لگدا ہے میرے آقا علیہ السلام نے اپنے زبان مبارک تو لعاب دہن لگا کے نہ تے حضرت قتادہ نو فرمایا جاؤ جی پریشان ہو گیا ہے حضرت قتادہ فرماتے نبی نے اکھ دے مقام تے رکھی اکھ کھولی نا تے آپ ارشاد فرماتے نے درد تے دور ہو گیا او اکھ دا اتنا چانن تے نور آپ فرماتے نے اسی اکھ نال میں حضرت نبی کریم دا دور بھی ہنڈایا ابو بکر دا دور بھی ہنڈایا فرماتے نے عمر فاروق دا دور بھی ہنڈایا عثمان دا دور آیا فرماتے نے حضرت عثمان دا دور وچ میں وڈیرا ہو گیا او اکھ جڑی رب نے دتی ہے بڈھے بارے او دی بنائی کمزور ہو گئی جڑی محمد نے دتی ہے رات نو بھی انج ویکھنا جویں دن دے اجالے چ جڑی اکھ نبی نے عطا کیتی مائک چینج کرنا اچھا بولو سبحان اللہ تو تے نبی دے تھک دی ریس نہیں کر سکتا نبی دی ریس تے بڑی دور کی بات ہے نوجوانوں سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن ممبر تے تشریف فرماتے ایک پینڈو اٹھ کے کھڑا ہو گیا جمعۃ المبارک دا خطبہ میرے نبی ارشاد فرما دے پینڈو اپنے سارے چ ہاتھ مار کے نہ تے رو کے کہنے لگا کملی والیا مارے گئے حضور نے فرمایا کی ہویا عرض کر دے یا رسول اللہ علاقے چ بارش نہیں ہو رہی سونیا اولاداں تے بچے تے جانور بھوک نال مر گئے حضور نے فرمایا چاندہ کی ہے عرض کر دے کملی والے دعا کر بارش آ جائے سونیا دعا کر سچی دسیا جے جنہ دے بچے تے جانور بھوکے نال مردے نے انہاں دعا نہیں کیتی ہوے گی پر ویکھ پینڈو دا کیدا انہیں آکھیا سونیا ساڈی مننے نہ مننے او دی مرضی تیری تا مننا ہی مننے دعا کر سونیا بارش آ جائے اے بھی پتہ لگ گیا اوکھے پارے ویلے نبیاں دے بوبے آونا تے ولیاں دے بوبے آونا اے کوئی سنیاں دی اج دی عادت نہیں سانو یہ عادت مدینے پئی ہوئی ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام ایک دن بارش دی دعا کرن جا رہے تے رستے چ مڑ واپس آ گئے قوم تے امت نے عرض کی تھی نبی اللہ دعا نہیں کرنی آپ نے فرمایا دعا دے بغیر ہی بارش آ جائے گی حضور کیوں فرمایا سی بارش دی دعا کرن جا رہے ساں تے راہ وچ ایک کیڑی چھوٹا جا جانور کیڑی چیونٹی اپنے دوویں ہاتھ بلند کر کے تے عرض کر رہی ربا اے بندیاں دے گناہاں دی سزا سانو کیوں پیا دینا کہ اللہ دے نبی حضرت سلیمان نے فرمایا رب نے او کیڑی دی دعا قبول کر لئی ہے تے جڑا کیڑی دیاں انج کر کے نیڑے ہو کے مندا ہے تے جے کملی والا دعا منگے اس پینڈو نے عرض کیتی سونیا بارش دی دعا کر نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ ہاتھ اٹھاؤ دعا کریے حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے میں اسے اجتماع چ بیٹھا سا میں جلدی نال آسمان ول ویکھیا فرماتے نے ایک بدل دا ٹکڑا بھی فضا تے نہیں پر جدوں سونے دے ہاتھ اٹھ گئے نا
ادھر میرے کریم دے ہاتھ اٹھے تے فرماندے نے میں ویکھیا تے مدینے دے او پہاڑاں چوں کالیاں بدلیاں مدینے وا ٹر پئیاں کہندے نے بارش خدا دی رحمت ہوندی ہے انج لگدا نا جویں خدا دی رحمتاں بھی کھلو پئیاں اڑیک دیاں سن کدو تیرے ہاتھ اٹھن تے کسو اسو وس پئیے خدا دی رحمتاں نو بھی محمد دے اشاریاں دی لوڑ ہے حضرت انس بن مالک فرماتے نے میرے نبی دعا کر رہے تھے بدل آسمان دی فضا تے چھا گئے مدینے تے آپ فرماتے نے اجے حضور نے چہرہ انور تے دعا کر کے ہاتھ منہ تے نہیں پھیرے تے چھم چھم بارش شروع ہو گئی آپ فرماتے نے اجے حضور ممبر تے بیٹھے سن تے اتنی شدید بارش ہو رہی کہ مسجد نبی دی چھت پہ چھوے تے پانی دے قطرے میرے نبی دی داڑھی تے پہ ڈگ دے تھوڑا ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے کدھر اجے تے میں شروع ہو رہا اجے میں تھوڑا تو چیک کر رہا ہوں تو سا تقریر کے میں دی سننی ہے پھر میں تو ہمیں دی سنانی ہے اچھا بولو سبحان اللہ اور کوشش کرو بلا ایک سبحان اللہ حضرت انس بن مالک فرماتے ہیں جمعہ دا سارا دن بارش ہی ہوندی رہی فرماتے ہیں ہفتے دا دیہاڑا بھی بارش اتوار دا دیہاڑا بھی بارش سوموار تے پیر دا دیہاڑا بھی بارش منگل دا دیہاڑا بھی بارش بدھ دا دیہاڑا بھی بارش جمعرات بھی بارش اگلا جمعہ آ گیا نبی کریم منبر تے خطبہ پہ دین دینے اوہی پینڈو اٹھ کے کھڑا ہو گیا اپنے سر وچ ہاتھ مارے تے کہن لگا کملی والے مارے گے میرے آقا نے فرمایا ہویا کیا عرض کردہ کملی والے بارش بند کرا دے اگے بھکھے مر چلے سا ہن ڈوب ڈوب مر چلے ڈوب ڈوب مار چلے حدیث پاک کے چاہتا جدو پنجابی اس پنڈو نے نہ کہ میرے نبی مسکرا پہ مسکرا کے تیرے میرے نبی نے آسمان وال ویکھیا تے اس طرح میرے نبی اشارہ کیتا حضرت انس فرماتے ہیں میں فضا وال ویکھیا رب کعبہ دی قسم جدھر محمد دے اشارے ٹر دے جا رہے ادھر ادھر بدل دے قافلے ٹر دے لگے جا رہے پھر میں دا کیڑا کیڑا معجزہ سناوا او دے ہاتھ معجزہ او دی اکھ معجزہ او دا وال معجزہ گل سنا دے میں حضرت ابو بکر صدیق فجر دی نماز تو بعد گھر گئے تھوڑی دیر گزری تے بڑے پریشان دوڑ دے حضور دی بارگاہ نبی کریم علیہ السلام نے فرمایا صدیق خیر ہے عرض کی تھی کملی والے آج ساری رات میرے گھر دے کمرے دے نکر چو قرآن پڑھن دی آواز ہوندی رہی ہے ساری رات اسی ستے نہیں پر یا رسول اللہ قرآن پڑھن دی آواز آئی کاری نظر نہیں آیا سرور کائنات نے فرمایا ابو بکر تیرے گھر کدھرے میری زلف دا وال تے نہیں عرض کی تھی یا رسول اللہ اس کمرے دی اس نکرے چو توہاڑی زلف دا میں ایک وال سانپ کے رکھے ہے فرمایا پھر حیران نہ ہو جتے محمد دیاں زلفاں ہوں دیاں ہنے اتھے فرشتیاں دی قرآن پڑھن دی ڈیوٹی لگ جاتی تیریاں زلفاں بھی موجودہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے ساری عمر ایک جنگ نہیں ہارے آپ نے کسی نے پوچھا حضور ساری عمر سیف من سیوف اللہ جنگ ایک نہیں ہاری ہزاراں کافران دے نال مقابلے دی واری آوے تے 10 صحابہ نو لے کے ٹر جانا تے پھر بھی جت جانا اسے پوچھا حضور اے فتح لئی کتھوں انی طاقت آ کتھوں گئی حضرت خالد بن ولید نے اپنے سر دی پگڑی اتاری پگڑی دے بال کھولے وچ 2 بال نکلے آپ نے بالاں نوں چم کے متھے نہ لایا تے فرمان لگے کمال میرا کوئی نہیں میں بازو دی آسرے نہیں لڑدا رہا محمد دیاں زلفاں دے آسرے لڑدا رہا میں تے ساری عمر یار دیاں زلفاں دے آسرے لڑدا رہا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی ایک ایک عظمت موجودہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ایک بدا بابا آیا پینڈو ہاتھ جوڑ کے عرض کی تھی صبح میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو نبی کریم نے فرمایا بابا ایک شیشی تے او کھجور دی ٹہنی لے کے آیا بابا کھجور دی ٹہنی تے شیشی لے کے آیا نبی کریم نے اس کھجور دی ٹہنی نال اپنے بازو مبارک تو پسینہ مبارک صاف کیتا تے شیشی بھر دیتی فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جنو خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دیویں حدیث پاک جاندا دی بیٹی دلہن بن گئی نبی دا پسینہ لگا دیتا
او دا دماد دلہا بن کے آیا انہوں بھی نبی دا پسینہ لگا دیتا جڑ بلے خوشبو دیے ہلے آ رہے حدیث پاک جاؤں ہے لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے ہیں اے بیت المطیبین اے خوشبوواں والیاں دا گھر ہے علماء فرما دینے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں آندی اگو جڑی اولاد جم دی رہی او دے وچوں وی محمد دی خوشبو آندی او دا پسینہ موجودہ اچھا بولو بھائی میں ایک موجودہ عرض کر رہا تاکہ بات بھی لمبی نہ ہوئے اور حضور دے معجزات بھی بیان ہو جاون پینڈو گزر رہا نبی کریم دے چہرے تے نگاہ پہ انہاں تے قریب آ کے کہنے لگا سنیا نبی ہو فرمایا ہاں میں اللہ دا آخری نبی تے رسولہ کہنے لگا نبی تے معجزے لے کے آؤندے کو معجزہ وہ کھاؤ ہاس کے نہ تیری شاہد فرمایا میں کوئی لے کے معجزے نہیں آیا میں تو بن کے معجزہ آیا تو اپنی مرضی دا مانگے میں اوے دا وکھا دینا ہن او پینڈو سوچی پے گیا کی دکھاواں ارد گردوں نے دیکھا کوئی سمجھ نہ آئی تے ویکھیا قریب ایک درخت وال ویکھ کے پینڈو حضور نو کہنے لگا جی کدے اے درخت آوے نا ٹر کے تے سجدہ کر کے تے کلمہ پڑھے تے میں بھی پڑھ لواں گا نبی کریم مسکرا کے فرمان لگے او پڑھے گا تو گل پکی کر تے پینڈو کہنے لگا جی درخت کلمہ پڑھے گا میں بھی پڑھاں گا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ کہنے لگا چلو پھر بلاؤ درخت نو حضور نے فرمایا میں بلایا انہیں آ جانا ہے اچھا بولے حجی میں بلایا تے آ جانا ہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تشریف فرما تے ملتان دی نگری دا تاجدار توجہ ہے نا بھائی کوشش تے کریا کرو یار چا بولن دی میں ہونے شعر پڑھے تو سنوال سبحان اللہ کر دینی ہے مگر نہیں میرا دل کر دے میں تقریر تھوڑا زیادہ پڑھنا تقریر والے پاسے رکھا بھائی حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تشریف فرما تے آپ دے سامنے حضور خواجہ خواجگاں حضرت خواجہ قطب عالم رحمت اللہ علیہ تشریف فرما تے آپ کہنے لگے حضرت بابا فرید رو پوچھ دینے ولایت دے کیڑی منزل تے پہنچے ہو تے بابا فرید کہنے لگے آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا جی انہوں میں کدے آکھا نا اڑ آپ نے جی انہیں ہی آکھیا تے کرسی اڑ گئی بابا فرید فرمان لگے میں اجے کدوں آکھیا اڑ اجے تے میں دس رہا حضرت خواجہ قطب عالم رحمت اللہ مسکرا کے فرمان لگے پرواز چنگی پیا کرنا ہے اچھی پرواز پیا کرنا ہے جدے غلامہ دا یہ حال ہے نبی کریم نے فرمایا جب میں نے بلایا تے نے آ جانا گل سنا دے بھائی کہو یہ تے نبی دی شان ہے نا بھائی انڈیا دا شہر احمد آباد اوتھے حضرت خواجہ قطب عالم رحمت اللہ علیہ حضرت جی تہجد دی نماز دی وضو کر کے نا تے آپ اٹھ کے لگے جا رہے اندھیرا سے ٹھوکر لگی کسی چیز دے نال جدو ٹھوکر لگی تے آپ فرمان لگے یہ ہورے لویا ہے کہ پتھر ہے ہورے لکڑی ہے ہورے کی ہے چار لفظ بولے پتھر ہے لوہا لکڑی کی ہورے کی ہے صبح اٹھ کے لوگاں نے جدو اس چیز نو ویکھیا نا تو ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے لوگ ویکھ کے کہندے نے اے ہورے کی ہے وہ چیز اج بھی آپ دی قبر انور تے موجود ہے انگریز کٹ کے لے گئے اپنی لیبارٹری چ چک کیتا تے انگریزاں نے رپورٹ بھیجی تو انہاں آکھیا جی ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے تے ایک پاسے ہورے کی ہے او دے تے غلاماں دے لباں چوں نکل جاوے تیرا بنج پوریاں کر دیندا ہے میرے حضور نے فرمایا میں درخت نو بلایا انہیں آ جانا ہے پھر تو آکھے گا محمد نے ہورے پہلے گٹھ جوڑ کر کے رکھیا سی پینڈو کہنے لگا پھر کیویں آوے گا نبی کریم نے فرمایا تو جا تے میں کی کراں فرمایا جا کے درخت نو میرا پیغام دیویں کہ تینوں رب دا نبی پیا بلاندا ہے پینڈو کہنے لگا جی میں جاواں گا تے آوے گا حضور نے فرمایا تیرے آنکھیں نہیں آوے گا پر اج محمد دا ڈاکیا بن کے جانا ہی پینڈو نبی کریم دا پیغام لے کے درخت والے جا رہے آؤ نالے مڑ مڑ نبی وال ویکھ دے پینڈو جا کے درخت دے قریب کھڑا ہو گیا درخت دے نال لگ کے نبی کریم والی اشارہ کیتا تے پینڈو کہن لگا درختا
تینوں او سونا پیا بلادا ربی لکھ دے جڑ ویلے پینڈو نے نہ آکھیا او درخت انج جھکیا جویں دوڑاں تو پہلے بندہ جھکدا ہے پر علماء فرماندے نے نا او درخت سبا تے جھکیا تے کہن لگا ربا کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کملی والے دا بلاوا آ گیا ہے او درخت ایک باری اگے ایک باری پیچھے ایک باری دائیں بائیں جھکیا اپنی جڑائیوں کھیڑ کے درخت نبی والے دوڑ دا جا رہا ہو پینڈو یہ دے پیچھے پیچھے دوڑ دائے تے پینڈو کہنے لگا درختہ ٹھہر جا مینوں بھی نال لئی جا درخت کہنے لگا تو آرام نہ لیا میں جلدی جاواں یار دی بیعت بھی نہ ہو جاوے سونے بلایا میں جلدی جاواں آج کسے دا ماں پلے چمرے دا ٹکٹ نکل آوے او کسے دی درخواست حج دی منظور ہو جائے او پورے محلے چ مٹھائی نہیں بندا تے انہوں پوچھے مٹھائی کا دی تے کہندا مینوں سونے بلایا تے جنوں پتہ لگے او سامنے سونا پیا بلاندا انہوں ہورے کیویں دے چاہ چڑھے ہون گے درخت میرے آقا دی بارگاہ چا کے انج جھکیا کلمے دی آواز آئی نبی کریم پینڈو والوے کے فرما لگے ہاں بھائی ہون کی ارادہ ہے کہنے لگا جی اجے نہیں فرمایا کیویں کہنے لگے درخت مڑ پھر واپس جاوے پھر پڑھاں گا نوجوان برے والا دے رہنے والے میرے کریم نے انہوں اشارہ بھی نہیں کیتا حضور علیہ السلام نے فرمایا بس میرے نبی نے ابرو دا اشارہ ہی کیتا سیال کوٹ دی پنجابی زبان چکاما درخت پاؤں دے پیری ٹور پیا پھر انہیں یار نو پیچھا نہیں کیتا وہ درخت اپنی جگہ تے جا کے لگ گیا مگر ہن فرق کی ہے جدو پہلے سی اودیاں درخت دیاں شاخاں تنیاں سن ہن اودیاں شاخاں جھک گئیاں میرا ایمان تے وجدان کہندا درخت پکار کے کہندا ہوے گا آؤ اے درخت آ جا کے میرا طواف کرو میں محمد نو مل کے آیا جے میں کملی والے نو مل کے آیا جے میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا بھائی ایمانداری نہ دسو کیا ظاہری طور تے اس درخت وچ عقل ہے اکھیاں ہیں اس درخت دے پاؤں ہیں ہاتھ پھر کی وجہ کہ اس درخت نے نبی دا پیغام سنیا بھی سمجھیا بھی بولیا بھی دوڑیا بھی اتنی وجہ کی ہے کان بھی نہیں اکھیا بھی نہیں لب بھی نہیں عقل بھی نہیں پھر وہ درخت نے اتنا کمال بکھایا کہ میں آسان کر کے عرض کرا یہ میرے جسم دا نال میرے ہاتھ ہے میں اس ہاتھ نو حکم دے رہے اس مائک نو پکڑے نے پکڑ لیا میں اس ہاتھ نو حکم دے رہا کرسی نو پکڑے نے پکڑ لیا میں نو ہاتھ نو حکم دے رہا کہ میرے سر تے آ گیا سچی دسو اس ہاتھ وچ عقل ہے نہیں ایدیاں اکھیاں ہیں ایدے پاؤں ہیں کچھ بھی نہیں مگر میں نے جو کہہ رہا ہے وہی کردا ہے وجہ کی ہے وجہ ہے کہ میں اس ہاتھ دی جان میں زندہ ماں تے ہاتھ زندہ ہے میں مردہ تے ہاتھ بھی مردہ ہے پتہ لگیا جڑا جی دی جان ہوے او جو آکھے اونوں کرنا پیندا ہے میرا کملی والا کل کائنات دی جان ہے میرا نبی پتھراں دی بھی جان ہے میرا نبی درختاں دی بھی جان ہے میرا نبی چن دی بھی جان ہے میرا نبی سورج دی بھی جان ہے جیڑا جی دی جان ہوے جیڑا حکم کرے انہوں مننا پیندا ہے میرا نبی کائنات دی جان ہے تائیوں درختاں نو ٹور لیندا ہے پتھراں تو کلمے پڑھا ہوا لیندا ہے سورج نو موڑ لیندا ہے چن نو توڑ لیندا ہے میرا نبی جان کل کائنات دی اعلی حضرت نے فرمایا سی جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے اونچا بولو لے چلنا پیر باہو دے دربار تے سوکھا جا ترجمہ عارفان دے سلطان نے کر دیتا گالی مکا دیتی بھائی اونچا بولو گے جیڑا بندہ نہیں پیا بولدا او دا دھیان رکھنا اون جاندی واری لنگر نہیں لے کے دین بھائی
ٹھیک ہے بھائی، کیونکہ میں پہلے عرض کیتا جدہ کھائیے آتے جے گانا نہیں کملی والے دا پھر کھا